نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی امامہ کی سنت کو سر پہ سجانے والا وہ معصوم نعت خواں بولتا ہے تو اس کے منہ سے پھول جھڑتے ہیں. نبی کریم کی سنت امامہ نورانی باندھا ہوا تو اب وہ نعت شریف پیش کریں گے, ان کے بعد جناب حافظ محمد حنیف صاحب بگا نعت شریف پیش کریں گے, اور آخر میں بہت سے دوست احباب کی فرمائش پر اور مطالبے پر جناب شیخ عامر ریاض صاحب نعت شریف پیش کریں گے. انہوں نے پہلے وقت کم لیا تھا تو آپ سے گزارش ہے کہ یہ لمحات پھر نہیں آئیں گے, بار بار ایسی محفلیں نہیں سجتی. اب کے بعد کوئی بندہ محفل کو چھوڑ کر نہ جائے. انشاءاللہ تعالی جو محفل کا آخری حصہ ہے وہ بہت عظیم الشان ہوگا, اور یہ جو سحری کا وقت قریب آ رہا ہے یہ برکات کے نزول کا وقت ہوتا ہے, نبی کریم کی خاص رحمتوں کے نزول کا. جمعہ بھی آ رہا ہے, نبی کریم نے فرمایا جمعہ کے دن مجھ پر درود پڑا کرو, تمہارا درود مجھ پر پیش کیا جاتا ہے. تو فرمایا میں آل محبت کا درود خود سنتا ہوں اور پڑھنے والے کو پہچانتا ہوں. تو اب میں گزارش کرتا ہوں اس عظیم ثنا خان رسول کو کہ آئے اور نبی کریم کی بارگاہ میں گلہائے عقیدت پیش کرے. جناب شیخ زین الحسن صاحب نورانی لاہور. چل نبی در تے در تے, چل نبی در تے دیکھی نظار نور دے, قدمان وچ حضور دے بن جان تیری گل. چل نبی در تے در تے, چل نبی در تے در تے, چل نبی در تے. شرکندر تے بادیاں مست ہماما رنگی پر کہ فضاما, اونا تو صدقے جاما اونا تو صدقے جاما, اللہ دی رحمت اوتھے وکری محبت اوتھے, جنت تو ود کے تھاما اونا تو صدقے جاما, راضی جے ہووے سونا مکنا اے اوتھے رونا, مکنا اے اوتھے رونا رحمت دی آن. چل چل در تے در تے, چل نبی در تے در تے, چل نبی در. شرکندہ اگر در جنت چاہیے تو میرے آنکھیں لگ کی میں حسن تدبیرا اوتھے بدلن تقدیرا اوتھے, میں گڑتا بھیرا اوتھے ٹوٹن زنجیرا اوتھے, دیندا او دیرا اوتھے رگنا فقیرا اوتھے, کوئی جے توڑ تینو جنت دی دوڑ تینو جنت دی دوڑ تینو سونے دا بو حمل. مہکن ایمانی گلیاں, چہکن نورانی گلیاں, چڑکن وجدانی گلیاں, اترن آسمانی پریاں, سونے دے در تے جا کے جالی نو سینے لا کے, ارشاں دا زینا ویکھو سونا مدینہ ویکھو, سونا مدینہ ویکھو مشکل جانتا. چل نبی در تے در تے, چل نبی در تے, ایبانے دفتر توڑے امت دی خاطر دوے, گھر سجائیاں سونے راواں میں کائیاں سونے, فرشاں تے آمن والا عرشاں تے جامن والا, بندا اے سونا ہاتے پردا اے کیویں کاتے, پردا کیویں کاتے آندا اے اون ول. چل چل نبی در تے در تے, چل نبی در تے در تے, چل نبی در تے. جو دوست سلم کو شان کو نہیں تسلیم کرتے ان کے لیے شاعر شعر لکھا ہے, ذرا شعر
غور سے سنیے گا کہ سونے دا منکر جیڑا ڈبے گا اودا بیڑا سونے دا منکر جیڑا ڈبے گا اودا بیڑا دوزخ نوں جانا اونے اوتھے بسانا اونے چہرہ لکاوے گا او محشر نوں روے گا او رہنا نہیں کجھ وی پلے پہنے نے اونوں کھلے بہنے جیڑا ڈبے گا اوہدا بیڑا دوست خرو جانا اونے اوتھے